جناب نبی کریم علیہ السلام مبارک فرمائی من لم یدع قول الزور والعمل به، سوک چه روجه نیسی و دا دروغ خبرم نپریدی او باغی بان عملم نپریدی، روجه نیولی دا گفتارم ٹھیک نہ دے، کردارم ٹھیک نہ دے، وینائی ٹھیک نہ دا، عمل ٹھیک نہ دے، جناب نبی کریم علیہ السلام مبارک فرمائی فَلَيْسَ لِلَّهِ حَاجَةٌ، دا اللہ اس ضرورت نیشتا، ستے ضرورت نیشتا فی ان یدع طعامه و شرابه، دیتے ضرورت نیشتا دے چھ دی خوراک و اسکاک پریدی، دیتا دا اللہ پاک اس ضرورت نیشتا ولی دا روجی چی کم غرض و مقصد چی لعلکم تتقون غرض و مقصد حاصل نشو نو صرف لگو تندا دا خود اللہ مقصود ندا چی تابان صرف لگو تندا راولی، دا اللہ پاک مقصود دارا چی تاکہ تقوی راشی، تاکہ فرزگاری راشی، تاکہ دا صلاحیت دا تقوی و دا فریض پیدا شی، او اگر رانگے نو دا اللہ صرف ستا لگی و تندی تا ضرورت نشتا